تے بہوں پیا، بہوں پیا کیتا ہے، مگر تہاڈے ہن امن حرام نہیں کرنا۔ او چٹا دینہہ تاں کے، ہن ذکر تہاڈا کدی ڈھلدی شام نہیں کرنا۔ اور میں پاگل ہاں میرے جذبیاں دا، جداں توں احترام نہیں کرنا۔ او تینوں دنیا رستم مرشد من لے، میں بشر سلام نہیں کرنا۔ کیا بات ہے سر، کیا بات ہے۔ اور ریاض بھائی، فیاض چوہان صاحب، کوئی ڈر نہیں۔ میرے بھرا طلال ڈار دا حکم، عابد اسیر اعوان صاحب، بادشاہ رعیت دے اک بندے نوں دیس نکالا دے چھڈیا۔ نکلن لگا نا، تے انجے ارمان توں اوہدے بوہے تے گیا تے اوہنوں آہدا بھئی کوئی ڈر نہیں۔ دیس نکالی دا بھاویں کر سٹیا ای اعلان اے۔ او ساڈی جرات اے رستم رد کریے تیرا حاکم کوئی فرمان اے۔ اور اکی گل توں باز پئی نہیں آندی، میری اے گستاخ زبان اے۔ یار تیری شاہی اچ میں جے ہک دو کملے ودے رہن تاں کے نقصان اے؟ ہن دسو۔ ٹھیک ہو گیا۔ بھرا دا میں حکم آ نا، سائیں، اساں حاسد ملک دی نظراں توں سجن بچائے نہیں پچے۔ رکھاں گھتیاں کئی دربار پھرائے، وت دم کروائے نہیں پچے۔ اور رلے رہن دے علم تے ہتھ رکھوا کے بہوں حلف چوائے نہیں پچے۔ او کیہڑا منکھ تے رستم کیہڑا مان اے، او جو ہان پرائے نہیں پچے۔ ہک تاڑی مارو جیہڑے بندے ہو، دو چار دوہڑے۔ انجے کردے کردے سائیں۔ جی، ہک دوہڑا سپیشلی مرشد گروپ دی نذر پیا کردا، سنگ لے کے، میرا فیورٹ دوہڑا، سنگ لے کے کجھ کم ظرفاں نوں، ویلا بھوئیں تے بھار بنائی وتنا ایں۔ اوئے نہ کوئی نوں پیڑے چ کنڈ کجنی آ، جیہڑے توں پنج وار بنائی وتنا ایں۔ اور سانوں ساڑن واسطے رستم جھایا، جیہڑے گل دے ہار بنائی وتنا ایں۔ اوئے اساں ایہو جیہے نوکر نہ رکھدے، جیہڑے توں سر۔ اور بے پناہ محبتاں، دوبارہ میرے بھرا دا حکم، سنگ لے کے، ٹھیکیدار ریاض صاحب، سنگ لے کے کجھ کم ظرفاں نوں، ویلا بھوئیں تے بھار بنائی وتنا ایں۔ اوئے نہ کوئی نوں پیڑے چ کنڈ کجنی اے، جیہڑے توں پنج مار بنائی وتنا ایں۔ اور مینوں ساڑن واسطے رستم جھایا، جیہڑے گل دے ہار بنائی وتنا ایں۔ اساں ایہو جیہے نوکر نہ رکھدے، یار نہ رکھدے، جیہڑے توں سردار بنائی وتنا ایں۔ ٹھیکیدار صاحب، کسے دور اچ ایں تے انج ای سہی، واقعی وطناں تے بڑی ٹھاٹھ دی نبھدی رہی اے۔ او توں رٹ لے قاعدے نفرت دے، تائیں سنگت اچ پھک پے گئی اے۔ بھاویں نہ دل پر مجبور ہو کے مینوں اے گل آکھنی پئی اے۔ بیدار بھرا تیرے ڈاڈھیاں لگدیاں رستم جھایا، میری کیہڑی لت بھن لئی اے؟ ٹھیکیدار صاحب اور بھائی جان، سارے مارکے دی نذر دوہڑا، بھاویں توں بندہ، یار توں بندہ لوڑ توں موڈ بنائیں، سر قدمی دھرنا بندا اے۔ پر تینوں ویکھ کے سجن رقیب دے گھر میرا ماتم کرنا بندا اے۔ او ہووے قائم ایمان تاں رستم جھایا، کچے گھڑے اتے ترنا بندا اے۔ سدے کوئی سرکار نوں اوئے کر کے میری ذات دا مرنا۔ اور اساں گو بھائی۔ ملک عبدالرحمن اترا، ملک عمار اترا، ملک یاسر اترا، ملک آصف اترا، اے ناں ہن اترا تے مکنے ہی نہیں۔ اساں اترا صاحب، اساں گو گمنام ایں جھگیاں وچ، تیرا بہوں مشہور گراں سہی۔ ساڈے سر تے کڑکدی دھپ غربت دی، تیرے سر تے بخت دی چھاں سہی۔ اترا صاحب، ساڈا رستم رب توں وکھریاں کوئی نوں، تیرا تابعدار جہاں سہی۔ پر سانگا پیریں ڈھہہ کے نہیں گڈنا، او تیرا نہیں دل سجن تے ناں سہی۔ اترا صاحب، مینوں دھپ منظور اے ہجراں دی، نویں سنگت نوں پیار دی چھاں دے۔ او جبی والی گل، مینوں دھپ منظور اے ہجراں دی، نویں سنگت نوں پیار دی چھاں دے۔ ملک نوں چھتر جوبن دا، میری سک نوں صرف خزاں دے۔ اور میں تیرے دل دیاں بجھی وتناں، مینوں غلط دلاسے نہ دے۔ ہن توجہ، او تیرا رستم بھیڑا بیلی کون آ؟ اسے گل دا سجن نیا۔ جی، ٹھیکیدار ریاض صاحب دا، بھائی سکندر دا حکم، اے وی سچ ہے۔ سر تے طنز دیاں شمشیراں ویکھ کے رناں، او آئیاں میریاں کھوہ حالات لئیاں جاگیراں ویکھ کے رناں۔ کیمرہ مین، جیں شوقاں نال منگائیاں ہن میتھوں رستم وسدے ویلے وچ، اوہدے گھر توں باہر اروڑی تے تصویراں ویکھ کے رناں۔ اترا صاحب۔ شاہ زیب گنجیرا صاحب، تیرا فوٹو، اے فوٹو چھکنا ہے حسن دا شاہ، ذری میں ادھر ویکھ کے ہسیں۔ او چنگا لگنا ہے تاں تیرے پیر نپیناں، اے گل نہ ملک نوں دسیں۔ اور ساتھوں چا کے سانول تیر نگاہیں دے، نہ ہور کناں تے کسیں۔ ساڈی رستم جھایا دنیا فین ہے، تیرے فین ہوئے ودے آں اسی۔ بلا تمہید آخری دو ترے دوہڑے۔ بھائی عبدالرحمن اترا صاحب۔ جی میں تاں اترا صاحب تینوں مل پیاں۔ ہک لگدے نوں آکھیا با تینوں مل پیاں۔ مل پیاں انج محسوس ہویا ہے جویں ویزا حج دا لدھا ہے۔ کیا بات ہے سر، کیا بات۔ یار جت گیاں کیس محبتاں دا، پتہ حسن دے جج دا لدھا ہے۔ اور نویں سریوں بنیا ہے وسن دا منہ، ڈاڈھا ضامن لج دا لدھا ہے۔ پہلی واری رستم زندگی وچ کوئی لگدا چج دا۔ اور رہیا وعدہ، اناؤنسر بھائی، رہیا وعدہ، مردے دم توڑی مخلص ہر حال رسائیں پئے۔ اظہر قریشی صاحب، رہیا وعدہ، مردے دم توڑی مخلص ہر حال رسائیں پئے۔ نہ آسی سنگت اچ کفر دی نوبت، مجنوں ماہیوال رسائیں پئے۔ اور ازمائش دے رستم جھکھڑاں وچ مضبوط خیال رسائیں پئے۔ یا باہیں لہہ ویسن موڈھیاں چوں، یا موڈھیاں نال رسائیں پئے۔ کیا بات ہے سر، کیا بات ہے، ویری گڈ۔ جی بھائی احمد شیر کھوکھر صاحب، میتھے روز کریندن طنز دے حملے جیہڑے جیب تلوار دے نال اے۔ شامات توں رستم کھن کے لگدن کمزور لاچار دے نال اے۔ اور دل کدی کدی آہدا اے رل جاواں میں وی کہیں پنج مار دے نال اے۔ کیوں یار سنگ تڑیاں دیندن، کدی نہ جڑیا جنہاں نوں ٹکر اچار دے نال اے۔ سلامت رہو۔ آخر تے اک مثنوی نظم۔ میرے بھرا فیاض چوہان دا حکم، اللہ سوہنا سوہنی لکھ چھوڑے میرا چن تقدیر تہاڈی۔ او جدے نظر بھوائیں اگوں نظر آوے کلہم جاگیر تہاڈی۔ چوہان صاحب، کر ای او کجھ سکدا ای رستم جھایا، بیلی صفت اخیر تہاڈی۔ دل آہدا 100 دے نوٹ تے ہووے میرا چن تصویر تہاڈی۔ اترا صاحب، اللہ تخت تے بخت نصیب کری، تیری ٹھاٹھ تے میں بہوں خوش ہاں۔ او جیہڑا گھتی ساج دے کوٹھے تے، اس کاٹھ تے میں بہوں خوش ہاں۔ اور تیرے دیس تے رستم بختاں دی چڑھی ہاٹھ تے میں بہوں خوش ہاں۔ او باقی ملک دا پتہ نہیں، قسم خدا دی، توں ایں راٹھ تے میں بہوں خوش ہاں۔ اللہ سوہنا، بھائی فیصل سان دے حکم تے دوبارہ دوہڑا۔ اللہ سوہنا حامی و ناصر ہووی زندگی دے ہر میدان اچ۔ شالا پیر نہ تھڑکی، دعا منگنا بختاں دے تیز طوفان اچ۔ اور ایڈا رستم اول تاں گردا ہی نہیں کسے وقت دے رانی خان اچ۔ او بھلا تینوں کوئی میلی اکھ ویکھے، ایڈی جرات ہے کس انسان اچ۔ جی، ملک رضوان گنجیرا صاحب دے حکم تے بھائی علی ہرل صاحب سامنے آویا ہے۔ گنجیرا صاحب، کچی کلی تے بدل اداسیاں دے خالی گجن تاں زان کریندن۔ او چنگی نسل دے گھوڑے لگے ہوئے پڑ وچ نہ بھجن تاں زان کریندن۔ اور ازمایا عیب رقیباں دے بیلی کجن تاں زان کریندن۔ اور رکھے رب سائیں قدر اچ رستم جھایا، بھکھے رجن تاں زان کریندن۔ اور ہک دوہڑا چوہدری اذان گوندل، رئیس بار موسیٰ گوندل صاحب، چنگے وقت صراط دے وانگ ہوندے نے۔ زندگی بھر نہیں رہندے۔ او بیلی پھٹن تے ماتم۔